یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء اکفنی ما اہمنی وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بحق علي ابن أبي طالب يا مولاتي يا فاطمة أغيثيني يا صاحب الزمان أدركني يا صاحب الزمان أغثني کریم اللہ اپنی عزت و عظمت دے صدقے دے نال عشر محرم الحرام دے اہتمام و انتظام اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما۔ میرے اللہ اس اہتمام دے جتنے صاحبان نے دامے درمے سخنے قدمے جتنا حصہ ملا ہے اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما۔ میرے اللہ پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما، تنگ دست مومنین دیاں تنگ دستیاں دور فرما۔ میرے اللہ مقروضین دے قرض ادا فرما۔ میرے اللہ بیمار مومنین کو صحت عطا فرما۔ کریم اللہ ایک مومن کو اکھیں دا مسئلہ میرے مالک اللہ صحت و سلامتی عطا فرما۔ کریم اللہ اپنی عزت و عظمت دے صدقے دے نال مشہد رضا کو سماعت دی تکلیف میرے اللہ صحت و سلامتی عطا فرما۔ اکرام علی خان کو صحت و سلامتی عطا فرما۔ علی اقدس خان کو صحت عطا فرما۔ سہیل خان دی ہمشیرہ کو صحت عطا فرما۔ اور میرے اللہ جتنے مومنین مومنات بیمارن گھرہ دیا ہسپتالن چن مالک اللہ تمام کو صحت و سلامتی عطا فرما، لمبی زندگی عطا فرما۔ کریم اللہ سا سارے کو جسمانی روحانی امراض کلو امان عطا فرما۔ میرے اللہ ازاداران دی حفاظت فرما۔ کریم اللہ اپنی عزت و عظمت دے صدقے دے نال ساری دعا قبول فرما۔ سارے وارث حقیقی صاحب العصر والزمان آقا دے ظہور دے تعجیل فرما۔ قبولیت دعا واسطے بعض بلند صلوات۔ نعرہ تکبیر۔ اللہ سونے دا نام بہت بلند ہے، اچھی آواز دے نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری والنعرہ حیدری بعوض بلند صلوات۔ ماشاءاللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي ابن أبي طالب صلوات۔ الصلاة والسلام على العبد المؤيد ورسول المسدد المصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين أبي القاسم محمد وعلى سيد المطهر الإمام المظفر وشجاع الغضنفر قاسم طوبى وسكار قاتل المرهب والأنطر فاتل هدى والبدر والهنين والأمير العلم بالحسن والحسين سید الاولیاء امام الہدا امیر المؤمنین بلند صلوات۔ الصلاة والسلام علی سیدت الجلیلات المخدومت
المظلومات المحرومات میراث ابیہا التي قالت سبت لي يا مصائب لو انها سبت على الايام سرنا لیا لیا بابا میریاں پسلیاں ٹوٹ گئی الصلاة والسلام على الحسن المعصوم المسموم والحسين الغريب المظلوم مقتول المذبوح من الكفاء في الكربلاء يوم عاشوراء الذي قال عند وقت الوداع من الخيام يا زينب ويا أم كلثوم ويا سكينة ويا حفظة جارية أمي زهراء عليكنا مني سلام اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا علی حبک ایمان و بغضک کفر و نفاق بلند صلوات حمد و ثنا ہے اس کریم پروردگار دی کہ جس کریم اللہ نے دنیا تے کامیاب زندگی گزارن واسطے اور آخرت دی نجات واسطے علی دی راہبر عطا فرمایا کل جتھو جملہ فضیلت دا چھوڑیا ہا جس ویلے میرے آقا علی ابن ابی طالب دی ولادت با سعادت دا وقت ہوئے قریب علی مولدی مادر گرامی اپنے گھر جو چلن این کعبہ دے کول کعبہ ہے مکفل لگو یا ہے تالا بی بی دروازے والے پاسوں ہٹن دے پشت والے پاسوں آ کھڑن دے اللہ دی وحدانیت دا قصیدہ پڑھن فرمیندن یا رب انی مؤمنتم بکا میرے اللہ اس پورے عرب اگر کوئی مستور تیری وحدانیت دیتے ایمان رکھ دیئے تو ابو طالب دے گھر والی فاطمہ بنت اسد ہے بی بی فرمایا وَكُلَّمَا جَاءَ مِنْ عِنْدِكَ مِنْ كُتُبٍ وَرُسُلٍ میرے اللہ تین جتنے نبی بھیجن تین جتنی کتابہ نازل فرمائیں ہاں دے اتے ایمان میں رکھ دیاں انی مصدق تم بے کلام جدی ابراہیم الخلیل میرے اللہ تے جڑی کلام ڈالے ابراہیم تے نازل فرمائیے ان دی تصدیق میں کر سکدیاں کیونکہ صحف ابراہیمی دے وچ تحریف ہو چکی آئی تبدیلی آ چکی آئی کعبہ دے کول کھڑ کے علی دی پاک اماں فرمیندے کھلن میرا اللہ تائیں علی دی ماں کو اتنا علم عطا کیتا ہے میں دسا سکدیاں داد ابراہیم دی کلام دے کیڑی جا تو تبدیلی ہے کتھوں ٹھیک ہے بی بی فرمائے بحق المولود الذی فی باطنی میرے اللہ تک واسطہ ہے اس عزت علی بچے دا جڑا اس وقت میرے شکا میں اتھارے چے میری مشکل آسان فرما اللہ دی پوری کائنات ایک پہلا واسطہ علی دا علی دی پاک امہ نے دیتا ہے وَبِحَقِّ الْمَوْلُودِ الَّذِي فِي بَطْنِي میرے اللہ تک واسطہ ہے اس عزت علی بچے دا جڑا اس وقت میرے شکا میں اتھارے چے میری مشکل آسان فرما اجا ہاتھ تلے ننائے کل شکا علا ظہرے دیوار نے پوشت کو پھٹنا شروع کیتا فداخلت فاطمہ فیہ بی بی کعبہ دے اندر داخل ہوئی التادق الحائط دیوار مل گئی اس قدر ملی دیوار نہ اندر آلہ بندہ باہر من سکتا ہے نہ باہر آلہ اندر آ سکتا ہے پورا مکہ پریشان نظر آئے علی دا بابا مطمئن نظر آئے محمد وآل محمد قرآن در صلوات
اللهم صل على محمد وآل حقیقت ہستی ہے جن ولادت با سعادت کعبہ دے اندر ہوئی ہے۔ ماشاءاللہ جناب مریم بنت عمران سلام اللہ علیہا دا واقعہ ملتا ہے۔ یہ نہ سنے کرو کہ جس ویلے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت با سعادت وقت ہویا بی بی بیت المقدس علیہ پاسے ویندے پیا نہیں، بطول بی بی آئی، معصومہ بی بی آئی، عالمین دیا عورتاں دی سردار بی بی آئی، پہلے تو بھی بی بی پاک بیت المقدس دے اندر تشریف رکھ دے آنے۔ دو نبی جناب یحییٰ اور جناب زکریا بی بی دی خدمت دے اتے معمور ہیں۔ جس ویلے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت با سعادت وقت ہوئے، بی بی اپنی جگہ تے باندھے اٹھ دے کریم فرمایا یا مریم ان اللہ استفاک و طہرک و استفاک علی نساء العالمین، مریم بے شک تو بطول عالمین دی عورتاں دی سرداریں، لیکن اے میرا عبادت خانہ ہے، ولادت خانہ نہیں، میرا گھر چھوڑ۔ اے میرا عبادت خانہ ہے، ولادت خانہ نہیں، میرا گھر چھوڑ۔ میرا اللہ اور میرا مشکل ویلہ ہے، میں کیا کراں؟ کریم فرمایا تیرا مشکل ویلہ ہے تو میں مشکل کو شامندہ خالقاں تیری مشکل ٹال چھڑے ساں۔ میرا اللہ کیا کراں؟ فرمایا سامنے کھجوراں دے جھنڈ چ لگی ون۔ ہاں مریم یاد رکھیں جدہ بھوک لگی گھبراویں نہ، انہا خشک کھجورانو ہلاونا پیدا کام میں انہاں دے وچوں تازہ پھل کڈھنا میں علا کل شہن قدیر دا کام میں مینوں دیر نہیں لگدی۔ تے مریم یاد رکھیں جدہ پیاس لگی گھبراویں نہ، سامنے والے کنویں تے لگی ونجے تو ہاتھ دراز چکرے سے میں پانی دی سطح نو بلند چکرے سا، پانی تیرے ہتھاں تے آوے سی، تیری پیاس ختم ہوئے سی۔ ترائے دیہاڑے جناب مریم بنت عمران سلام اللہ علیہا رہن، خوشے کھجورا کھاندے رہن، کنویں دا پانی پیندے رہن۔ پڑھ لے تاریخ ترائے دیہاڑے کعبہ دے اندر علی دی مادر گرامی رہن، جناب جبرائیل دی ڈیوٹی رہی ہے، جنت دے کھانے آندے رہن، کوثر دا پانی آندہ رہن، جنت دے کھانے آندے رہن تے کوثر دا پانی آندہ رہن۔ ترائے دیہاڑے تک علی ابن ابی طالب اکھ نہ کھولی، کیوں؟ اس واسطے جو کعبہ دے اندر پائے ہن بت، علی نین چاندے جو پہلی نظر بتاں تے ونجے۔ ترائے دیہاڑے نبوت دے چہرے دا انتظار فرمایا، ترائے دیہاڑے دے بعد پاک پیغمبر عین علی کو ہتھاں تے چایا نے، علی نے اکھ کھولی، نبی نے چہرے دی زیارت کی تھی اور اپنی زبان مبارک علی دے دہانے عطر چ رکھی، نبیان دے سلطان نے وادی ساڈی گھٹی دا انداز اور معصوم دی گھٹی دا انداز اور سادے معاشرے دے بچہ پیدا ہو ونجے بندے آدن ماما گھٹی دے وے یا چاچا دے وے۔ میرے محترم گھٹی دے قصر ہے، نہ ساری زندگی چاچا نماز پڑھے، نہ بھتیجے نو پڑھنی پوے، نہ ساری زندگی ماں میں پڑھیے، نہ بھنے جا۔ میرے محترم گھٹی دے قصر ہے، دو چیزاں دا اثر بچے دی زندگی دے ظاہر ہوتا ہے، ایک گھٹی دیون والے دے کردار دا اثر، دو ماں دے کردار دا اثر۔ ماں اگر فاطمہ بنت اسد جیسی ہوئے تو بیٹا علی جیسا، ماں فاطمہ تو زہرا جیسی ہوئے تو بیٹا حسین جیسا، ماں میسونہ جیسی ہوئے تو بیٹا یزید جیسا دنیا دے آنگا۔ تو جو فرما رہے ہو اور چھے میں آقا تجھے پوچھ دے ہیں مولا اللہ جدہ جھولی آباد کرے، بیٹا یا بیٹی عطا کرے، اس نے گھٹی کیویں دیونی ہے؟ میرے آقا فرمیدن ہنکو اولادکم بتربت الحسین، اس نے گھٹی کسے اور چیز نال نہیں دیونی، میرے دادے حسین دی قبر دی مٹی دے نال دیونی ہے۔ میں چھیواں امام ہو کے وعدہ پیا کرے نا، عزادار بھی ہو سیا، نمازی بھی ہو سیا، عزادار بھی ہو سیا، نمازی بھی ہو سیا۔ رسول فرمایا یا علی کوئی سنواویں ہاں، ترائے دن دے علی بیرات ہتھن دے بول کے دن یا رسول اللہ تورات سناواں، زبور سناواں، انجیل سناواں یا قرآن سناواں؟ قرآن اجا نازل نہیں ہویا،
پڑھے لکھے تشریف فرماؤ میری گل دی تائید کرے سو یکم عام الفیل نبیاں دے سلطان دی ولادت باسعادت ہے 3 عام الفیل آقا امیر المؤمنین دی ولادت باسعادت ہے یعنی 3 سال بعد ظہری طور تے 3 سال بعد ولادت باسعادت ہے آقا امیر المؤمنین دی اور 40 سال دی ظہری زندگی آئی نبیاں دے سلطان دی جس ویلے سلسلہ وہی شروع ہو جائے 10 سال پہلے 3 دن دے علی اجا قرآن نازل نہیں ہویا 10 سال پہلے 3 دن دے علی بھرا دے ہتھاں تے بول کے آجن تورات سناوا زبور سناوا انجیل سناوا یا قرآن سناوا یا علی میرا دل نے قرآن سنا سورۃ المؤمنون دی پہلی چند آیات دی تلاوت فرمائی آقا علی ابن ابی طالب کتائیں سارا دن جلسہ تھیندا پیوے مجلس ہوندی پیوے تے زور لے ہو ونجے اعلان میں وقفہ نماز ہے تے وقفہ دعا میں 1000 بندے دا جو مجموع ہوئے 950 روٹی علی جاتے ہوندن 50 بندہ وضو کر کے مسجد ویندے ایویں ہے نا یا میں آپ کو بھی صلوات پڑھو بلند آواز اگر پوچھے ونجے نماز کیوں نہیں پڑھتے جی کپڑے ٹھیک ہوئے نہیں کپڑے ٹھیک نہ ہوئے تو نماز دی چھٹی ہے او آقا علی ابن ابی طالب دے کلتے پوچھ دے ہیں میرے آقا تو سنسو اگر کپڑے نجس ہو ونجن بندے نماز پڑھنی ہوئے تو کیویں پڑھے مولا فرمائے نجس لباس اتار دے وے پاک لباس پاک کے پڑھے مولا تو میرا تے ایک لباس سردیاں گرمیاں دا ایک لباس ہے مولا فرمائے کسے ہمسائے کو لو آریتن لے لے نماز پڑھ کے ولا دے میں مولا میں ہمسائے کو لواں جو میری کہیں ہمسائے نال بندی ہوئے تا میرے تے اعتبار ہی کوئی نہیں کریں دا کہیں نال بجلی والے میٹر دے رول ہے کہیں نال گلی دے رول ہے تو جو فرما رہے ہو کہ نہیں رشتے اندے کم طلاقاں دے پہنچ گیا ہے مولا میرے تے اعتبار ہی کوئی نہیں کریں دا مولا فرمائے اگر اتنی لوگاں نال ونجائی ودائیں ودی ہو جائی جا تلاش کر جتے تینوں کوئی ویکھن والا نہ ہوئے لباس اتار گئی نماز پڑھ معافی کوئی نہیں وہ جو فرما رہے ہو نا نبیان دے سلطان نے علی مولا کو اتھاں تے چایا گھنے جناب ابو طالب علیہ السلام دے کولوں سارے مکے والے اکٹھے ہو کے جناب ابو طالب دے کولوں ہیں اللہ نے تو کو بیٹا جو عطا کیتا انہاں نا کیا رکھسو فرمائن کہ اگر میرے گھارے چاویا نہ میں رکھاں جندے گھارے جائے نہ وہ رکھ سی صبح دی نماز دے بعد تھوڑی تھوڑی روشنی نمودار ہوندی پئی ہے علی کو ہتھاں تے جائے گائن کوہ ابو قبیس والے پاسے اللہ دی وحدانیت دا قصیدہ ہی پڑھانے علی دا نام ہی پوچھانے اللہ دی وحدانیت دا قصیدہ جناب ابو طالب علیہ السلام نے پڑھا اللہ اکبر لوگ آدھیں جو نعوذ باللہ ابو طالب کلمہ نہ پڑھا فرمائن یا رب هذا اسکت دجی والقمر المبتلج المزی بین لنا من امرک الفقی ماذا ترا فی هذا اسم السبی او سیاہ رات دی سیاہی دا خالق اللہ اور روشن جان کو روشنی دیون والا اللہ ماذا ترا فی هذا اسم السبی یہ جڑا بچہ تے میں کو عطا کی دہی دا نام ہے کیا رکھنا ہے ایک روایت جو غیب جو آواز آئی دوسری روایت سنہری حروف دے وچ لکھی ہوئی تختی نازل ہوئی جس دے الفاظ یعنی یا مصطفی النبی خصصتم بوالد الزکی ان اسمہ من شامخ علی وعلی نشتق من العلی او مصطفی نبی دا گھرانہ مصطفی نبی دا گھرانہ اے بچہ میں اللہ دی طرف تو کو مبارک ہو ان اسمہ من شامخ علی میں اس دا نام بلندی دے مانے جو علی رکھ چھوڑے وعلی نشتق من العلی کیونکہ علی دے وچوں مشتق ہے خوش قسمت ہو جو اللہ نے وہ علی جیسا امام عطا فرمایا ولایت علی ولایت اللہ علی دی ولایت در اصل اللہ دی ولایت ہے
سارے معاشرے وچ ولایت دا مطلب اور بیان کیتا ویندا ہے حقیقتاً ولایت دا مطلب ہے حاکمیت آنکھ بندے دی ہوئے حرکت میں کرے جڑے پاسے علی کو پسند آئے ہاتھ آپڑے ہوئے حرکت میں کرے جڑے علی چاہندے ہیں او علی والا نہیں ہو سکدا جن دے ہاتھ دے کولو شریف محفوظ نہ ہوئے جن دی زبان دے کولو شریف محفوظ نہ ہوئے جن دی اکھ دے کولو شریفاں دیاں عزتاں محفوظ نہ ہوئے علی والا نہیں ہو سکدا میرے آقا علی ابن ابی طالب کی سیرت سامنے ساری زندگی بندگی خدا دے وچ بسر کر چھوڑی اللہ دی پوری کائنات دے وچ کوئی دنیا دا ایسا امام لکھا جڑا ہر رات 1000 رکعت نماز نافلہ پڑھتا ہوگا 2000 سجدہ دیندے ہیں تو پھر کیا کرتے ہیں نماز دے بعد ایک قد دے وچ ریش مبارک تے دوجا ہاتھ دعا دا بلند کر کے آکھنا ما عبدتک حق عبادتک میرا اللہ علی تیری اومیں عبادت نہیں کر سکیا جی میں تیری ذات لائق عبادت ہے پھر جس ویلے عبادت ویلے ہوئے نا کیا کرتے ہیں کانڈتے غلات پوریاں چال ہوئے نا یتیمان دے کنڈے کھڑکا کے پہنچا ہوئے نا ضعیفید عالم چہرے تے نقاب ہو گیا علی مولا کوفہ دے یتیم پلیندے ہیں علی مولا پلیندے ہیں لوگاں دے یتیم جیڑے کوفہ دے وچ لوگاں دے یتیم پلیندے ہیں اسے کوفہ دے وچ علی دے نواسے تماچے جھلیندے رہے اللہ اکبر مسلم مری گیا تے جوڑی رول گئی اللہ اکبر اللہ اکبر اچھا مومنین کرام نیاز واسطے آندے پہ نیاز کر گن سے بعد میں صدر مسعود اے مومنین دل کھول کے امام بارگاہ دی نیاز ہے اے نوجوان اٹھی پوگو تے جلدی جلدی گن لو اے مستورات کو بھی اپیل ہے کہ تو سبھی اپنی نیاز ہے حصہ رلاؤ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی نعرہ حیدری یا علی حسینیات زندہ باد حسینیات زندہ باد یزیدیات مرد آباد یزیدیات مرد آباد اہل بیت دشمنات لعنات بے شمار خاندان سیدات بلندتر صلوات میرا محترم ساری زندگی تیرے مارے علی امیر کائنات نے یتیم پروری دے وچ گزار چھوڑی حسنین انگلی نال لا کے جو مدینے دیاں گلیاں ٹردے آندن کیا ایک چھوٹا جہا بچہ جڑا دیوار دی ٹیک لا کے روندا کھڑا ہے مولا فرمائیں بچہ کیوں کھڑا رونا ہے آدھے دو وجہ تو رونا ایک یتیم آن دوجہ غریب آن یتیم آن بابا دنیا تو ٹر گئے لوگ یتیمی دتانا دیں دیں غریب آن لباس پوسیدہ لوگ غربت دتانا دیں دیں حسن ہاتھ چھوڑ کے یتیم نو حانال چلائے گھر گنائے اچھا لباس دے بتن فرمایا نے تے اتر نال اتر کر کے علی اٹھائیاں چھوڑا جتے یتیم کھڑا ہا فرمیندن مانے بچہ اور نہ کوئی تینو غربت دتانا دے سی نہ کوئی تینو یتیمی دتانا دے سی تینو غربت دتانا اس واسطے نہ دے سن جو تیرا لباس پوسیدہ نہیں اگر کوئی تینو یتیمی دتانا دے گھبراوے نہیں ہوں دی آنکھیں ٹھک پا کے آنکھیں میں نے یتیم نہ سدو میرا بابا علی ہے میں نے یتیم نہ سدو میرا بابا علی ہے یہ توجہ ہے جنہ 21 رمضان دی رات میرے آقا اللہ دے مہمان ہن تے حسن مولا کوفہ دا طبیب بلایا ہے جس علی دا سر زخمی جچ ہے اللہ اکبر وے کیا دے حسن آمدن خیر دیو بھی بابا نہیں بھی بچدا ہو سکتا ہے تا اپنے بابے کو دودھ جام پلا منگڑا نہیں پیا حسن آقا نو سن دے کھلیاں کوفہ دے چھوٹے چھوٹے یتیم
اپنے اپنے گھران دو دوڑن جڑا واپس ولن دا دودھ جام چاہی ودیاں ہیں نادن لائی حسن امیر اپنے بابے کو دودھ پلا او متا یتیم دا سہارا بچ دوئے متا تیڑا بابا علی بچ دوئے اجرکم اللہ اثر رون دے تائیں ودیاں ہیں جڑے کوفہ دے وچ علی مولا لوگاں دے یتیم پتر پلند آئی اسے کوفہ دے وچ علی دی دی دے سکے پتر دو یتیم سید تماچے جھلیں دے رہے مسلم مری گیا تو جوڑی رول گئی دو روایتیں ہیں جناب مسلم ابن عقیل دی جوڑی دی شہادت دیاں ایک مشہور دا نظریہ جڑا ہر کوئی پڑھتا ہے دوجہ ہے محققین دا خیال مشہور دن جو بابے دے نال کوفہ چاہین بابا مری گیا تو جوڑی رول گئی محققین دا نظریہ ہے بابے دے نال نئے کربلا مام حسین دے نال آیا ہے جس ویلے شام غریباں خیام نو اگ لگی ہے نا تے سادات تے بچے انہیں نکھڑن جویں تسبیح ٹرٹے تے دانے کھنڈ ویندن داویں دی دیگر سیک تو ڈرے ہوئے دو سید قافلے نالو نکھڑ گئے اتنا بھاد سے کئی جڑے 40 مشی کر دے رہن دے ہو 90 کلومیٹر بندائی کوفہ تو کربلا پھر کربلا تو کوفہ 90 میل تائیں آگ دے دے سیب تو ڈرے ہوئے سید ٹر دے رہے آگ دے سیب تو ڈرے ہوئے سید اللہ اکبر تقدیر گھنائی کوفہ رونا لے ہو بھاویں جو 72 کٹھا پیا ہانا ایک کمینے رسیاں چاہ کے سیدان دے یتیم ودے گلے دے دو یتیم سید ایک روایت ہے جو چھوٹے دی عمر آئی 5.5 سال ودے دی عمر آئی 7.5 سال جس ویلے آئین ابن زیاد کمینے دے دربار اے ظالمہ دے میرے دشمن دی اولاد ہے زندان دے دروگے کو صدے جندہ نا طریق دے جو مشکور مل دے ادھے میرے دشمن دی اولاد انہوں زندان دے جو قائد کر دے تے کمینے جڑی شرط لائیے نا دل دکھ دے ظالم دے لا تطعمہما ولا تشربہما نہ ٹھنڈا پانی دے نہ وقت کھانا دے اجرکم اللہ زندان اج قید ہو گئے سال گزر رہی ہے تے سال دے دوران آئیے نا عید مشکور سارے زندان دے قیدیاں نو کھانا دیتا ہے مسلم دے یتیم بول گئے اللہ اکبر جس لے گھارے جو من ستے نا آئیں دے گھار دے کونے جو بدھی ہوئی کو کہ یہ مشکور میں محمد دی دکھی دیا ہار کہیں دے بچیاں نو کھانا دیتا ہی او میرے یتیم کیوں بھول گئے نہیں اجرکم اللہ پورا 1 سال زندان دے قید رہی رقیہ دی جوڑی دن روزہ رکھے نا رات دے ٹائم گرم پانی دا جام تے 2 خشک روٹیاں گوشت زندان کھا گیا آئی ہڈیاں بچ گئیاں ہیں مسلم دے یتیمہ دیاں سال دے بعد چھوٹا بھیرا وڈے کو آدھویرون اسا اگر چپ رہ گئے نا سادی زندگی زندان کھاوے سی آج اسا تعارف کرنے ہیں جو اسا ہائیں کون وڈا براد ویرون جے خود سینے ہیں وہ سانو تماچے مرین ہے وہ سارے اتے ظلم کریں دے چھوٹا براد ویرون جڑا زندان دا دروگا ہے میں نو مومن لگ دے تے کو کیویں پتے مومن ہے آدھے ایک دیڑے میں جٹھا ہے اس پانی پیتا ہے تے کربلا لے پاس منہ کر کے آدھے مولا حسین تیری ترے دے وڈے ارمان ہیں اجرکم اللہ تیری ترے دے وڈے ارمان ہیں رات دے ٹائم جو ایک کھانا پیش کرن آیا نا چھوٹا شہزادہ دا یا شیخ علیہ میرے قریبا یہ اندر داخل ہوئے آدھے بچہ جلدی دسا گرمی ڈاٹھیے میں کھاڑ نہیں سکدا سیدہ دے تو لازہ نہیں کھڑ سکدا سانو پورا سال گزر گیا اجرکم اللہ تو لازہ نہیں کھڑ سکدا سانو پورا سال گزر گیا کہ پوچھنا چاہنا ہے
سیدہ تعرف محمد المصطفیٰ دسا مدینے آدھے محمد کو جاننا ہے اے آدھے کیف لا عارف ہوا نبی جی ہو تو میرا نبی ہے تھوڑا جیا حوصلہ شہزادے دا ودھے ہے اگلا سوال کر کے آدھے تعرف علی جن المرتضیٰ دسا علی کو جاننا ہے ہوا امامی ہو تو میرا امام ہے سیدہ دن کیا دکھے پاسے علی نبی دی کو جاننا ہے آدھے چھوٹا جیا بچہ تو اتنے بڑے سوال کیوں بھی کرے نئے چوتھا سوال کر کے آدھے کیا حسن جاننا ہے جنہوں تیرے شہر دے ویچ سار کلم کیتا نے ہو جاندے پیریں چ رسیاں پا کے کدی اس بازار پھرایا نے کیا حسن جاننا ہے اللہ اکبر کیا حسن جاننا ہے آدھے بچہ تو مقصد دی گل کر کے آکھنا چاہنا ہے فرمائنے جڑے مسلم نو ماریا نے اسا اسے دے یتیم آئے اسا عباس دے بھڑے جی آئے اسا رقیہ دی جوڑی اجرکم اللہ ہاتھ جوڑ گیا دے مولا میں معافی دے گئے میں پتہ کوئی نہیں تو سا عباس دے بھڑے جی تو سا مسلم دے یتیم ہو میں تو انہوں گرم پانی دیں دریاں خشک روٹیاں دیں دریاں زندان دا دروازہ کھلا لے تے کرو اللہ اکبر رات دے ٹائم دروازہ کھولس آدھے دن نو چھپ ونجائے رات نو سفر کرائے دشمن زمانہ لے اللہ درجات متعالی فرماوے علامہ سید محمد یار شاہ صاحب نجفی علی اللہ مقامہ ہو او فرمائندے رہندے انو مشکور ہائیں تمومن کہ او پوے آئینا یتیم سیدنو مدینے جب پہنچائے ہویا اے جو چھوٹے چھوٹے یتیم سید آئیں اے کوئی کوفہ دیاں گلیاں جان دے آئیں اے کدا کوفہ دیاں گلیاں چاہیے آئیں نینا دی ماں کدا کوفہ دیاں گلیاں چاہیے آئیں نینا دیاں بہنہ کدا کوفہ دیاں گلیاں چاہیے مرحبا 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 ساری رات تردے رہن صبح لے اوہ کوفہ دا بازار اجرکم اللہ شاعر تو باہر جو ہے نا شاعر دے باہر ایک تالاب ہے تالاب دے کنارے تے درخت ہے امان دی خاطر درخت چڑھ کے بیٹھیں حارس دی بہنی پانی بھرن دی خاطر جو آئیے نا تالاب دے کنارے تے پانی دے وچ دو عکس ڈٹھیس وقت وے کیا دیو چاند تو سونے کیڑی ماں دی جھولی برباد کیتی ودیو آدن مائی اسا جینو تعارف کرینے وہ سانو تماچے مرین دے پہلے وعدہ کار سانو مرے سیدہ نہیں اے آدیت وانو حسین دی ترے دا واسطے دسو جا تو سنگاؤنو سید آدن جیندے واسطے پیدے نہیں اسا اسے دی بہن دے پودرائیں اسا رقیہ دی جوڑی آئیں اسا مسلم دے یتیم آئیں اجرکم اللہ آدھی آؤ میرے نال میرے گھر دی مالک مومن آئیں تواڈی خدمت کرے سی تواڈیاں چھوٹیاں دوئے سی تواڈے لباس تبدیل کرے سی توانو اچھے کھانے پیش کرے سی تقدیر کے نئے یتیمانو قاتل دے گھر مستور بڑی عزت و احترام کی تھی کھانے پیش کی تھے چھوٹیاں دعائیاں تو جس ویلے دیں لتھا ہے نا مستور دو وکھرے بستر بنائے ہیں سید آدن مائی جن رات نہ ہوئے تو اسا دوئے بھرا اکٹھے سمنے ہیں مدت مٹی تے سم کے تھکے ہوئے سید نرم بستر ملے آرام دی نیندر سم گئے رات دے ٹائم میں حارس کمینہ کتے دی طرح ہاپ دو یا گھارے چاہے بیوی علی خیر تے پریشان کیوں ہیں کہ ظالمہ دے مسلم دے یتیم زندان نے جو فرار کر گئے حاکم دی طرف بہت وڈا انعام ہے میں نے کھانا دے میں تھوڑی دیر آرام کرے نا جس ویلے صبح سی ود یتیمہ دی گول نکل ویسا بیوی علی او ظالمہ حیا کریں کیوں سادات خون دے وچ ہاتھ رنگین کرتا ہے اجرکم اللہ کیوں سادات خون دے وچ ہاتھ رنگین کرنا ہے ظالمہ جے تو میں نے تبلیغ نہ کرتے تبلیغ میرے اتے اثر نہیں کرتی اللہ اکبر کمینہ تھوڑی دیر کتے دی طرح چار پائی تے لیٹے آئے اس تے کمرے دے وچ رومن دی آواز بلند ہوئی بیوی تو پوچھ دے میرے گھر رومن دی آواز کہی ہے
مستور آجیے کسے ہمسائے دے بال ہو سن اے ظالمہ دے ہمسائے دے بال ہوئے نا انہوں ماں چپ کراوے آ انہوں بہنہ چپ کراوے نا اے تا انج پہ رون دن جیویں یتیم رون دن اللہ اکبر اے تا انج پہ رون دن جیویں یتیم رون دن اس کمینے نو چابی نہیں ملی اٹ نال تالا توڑے اللہ اکبر جڑا جاتا ہی شرم کی تھی بیٹھے اٹ نال تالا توڑے تے اندھارے دے وچ انہیں ہاتھ ودا مرے اندھارے دے وچ ہاتھ ودا مرے اچانک کمینے دا سجا ہاتھ وڈے شہزادے دے سر تے آیا ہے کھبا ہاتھ چھوٹے شہزادے دے سر تے آیا ہے ظالم آدھے من انتما تسا کون ہو سید آدھے نحنو ازیاف کا اساں تیرے مہمان آئے اللہ اکبر اساں تیرے مہمان آئے آدھے میں نو پتہ ہے تسا میرے مہمان ہو تعارف کراؤ جو کون ہو سید آدھے پہلے وعدہ کر سانو مرے سیدہ نہیں ظالم آدھے میں نہیں مرے دا سید آدھے نحنو من ولد مسلم ابن عقیل اسا مسلم دی جوڑی آئے آدھے اچھا میں تو آپ کو بلندہ رہی ہوں تو سب میرے گھر ٹکے ہوئے ہو ایک کمینہ جیویں جو پیار دے ہاتھ رکھی کھڑائی نہ چاہندہ آیا ہے کئی ویلے سجا ہاتھ چھوڑ دیندہ کئی ویلے کھبا ہاتھ چھوڑ دیندہ وجہ کمینے تماچے مارنے شروع کی دینے کئی ویلے وجہ بھیرانو تماچے مریندہ کئی ویلے چھوٹے بھیرانو تماچے مریندہ ایک شاعر نے سونے جملے لکھے نا منحوس اقاب دے پنجے ویچ دو نازک بول بول پھاس گئے منحوس اقاب دے پنجے ویچ دو نازک بول بول پھاس گئے ظالمی ہو جائی ظلم دی آدھیوں کو فالے جلدی ہو میری ماں مر گئی ہے سادے مہمان پائے مریندے مرحبا مرحبا ماں مر گئی ہے سادے مہمان پائے مریندے اجرکم اللہ کمینہ گھر تو بہر آیا جوان پتر نظر آیا آدھر تو ہی میرے نالا حبشی غلام نظر آئے آدھے تو ہی میرے نالا جس ویلے دریا دے کنارے تے پہنچنا اس حبشی غلام نو تلوار دیتی آدھے شہزادے نے سر قلم کر کے لاشاں دریا دے حوالے کر دے یہ تلوار چاہ کے شہزادے نے سر تے آیا ہے سیدہ دن حبشیہ بلال نو جاننا ہے اے آدھے شہزادے میری قوم دائی نبی دا موزن آئی نبی دا صحابی آئی سیدہ دن جڑے نبی دا صحابی بلال آئی اساں اسے نبی دی درادائیں سانو نمار اساں تیری جنت زامن آئے مرحبا مرحبا غلام نجات پا گیا ہے تلوار سٹ چھوڑیا دے میں نو معافی دیوائے میں نو پتہ کوئی نہیں میں تا اترا دے رسول دا قاتل بیا بننا ہے دریا پار کر گئی ہے ایک کمینہ جوان پتر نواد ہے تو تلوار چاہ شہزادیاں دے سر قلم کر کے لاشاں دریا دے حوالے کر دے جیلے جوان تلوار چاہ کے شہزادیاں دے سر دے آیا ہے سیدہ جن جوان سانو تیری جوانی دا ترس ہے اے آجا میں تو آجا قاتل بھی بننا میری جوانی دا کیا ترسی نے سیدہ جن سانو نہ سانو مار کے اپنی سونی جوانی برباد کیوں کرے نائیں سانو نہ مار سا تیری جنت زامن آئیں اے آدھے تسا میری جنت کی میں زامن ہو تسا کوئی مدینے آلے سیادو سیادہ جن سنیان او جیدہ کلمہ پڑھنا ہے اسا حسین نبی دی درادہ ہے مرحبا مرحبا او جیدہ کلمہ پڑھنا ہے اسا حسین نبی دی درادہ ہے تلوار سن چھوڑی دریا پار کر گئی ہے ایک کمینہ غصے دی حالت تلوار چاہ کے شہزادیاں نے سر دے آئے سیدہ جن ظالمہ سارے ترائے سوال سادہ پہلا سوال ہے سانو زندہ ابن زیاد دے دربار چلئی وانجے اے ظالم آجا نہ منظور سیدہ جن سادہ دوجہ سوال ہے او تینو انام دلالا چے سانو بازار فروخت کر دے اسا کو یوسف تو گھٹ جائیں اے ظالم آجا نہ منظور دو چھوٹے چھوٹے یتیم
سید ہاتھ بن گیا جن ظالمہ او منت لا سانو دو دو رکعت نماز پڑھن دے اے ظالمہ دے پڑھ لو نماز یہ فائدہ دے نہیں جی اجرکم اللہ اجرکم اللہ وضو دی خاطر دریا لے پاسے ودھن اے ظالمہ دائی سیدان دا پانی بندے باندے دریا دی مندے تیمم کر کے پڑھی نے نماز نماز دے بعد شہزادیاں دعا دے ہاتھ جائن آدن میرا اللہ او ظالم اسا یتیم آئے میرا اللہ اس دے سادہ فیصلہ جلد فرما ایک کمینہ تلوار چاہ کے وڈے دے سار پہ آیا ہے چھوٹا دائی پہلے مہینوں مار او وڈے بھیرا پیوں آنی جا ہوندے اے تلوار چاہ کے چھوٹے دے سار پہ آیا ہے وڈا دائی پہلے مہینوں مار او چھوٹے بھیرا پترانی جا ہوندے جی اجرکم اللہ اے ظالم آدھے میں توڑی کوئی نہیں مننی میرا جیویں دل لکسی میں قتل کرے سا اے ظالم تلوار ماریے وڈے دا سارے کلم کیتا ہے لاش دریا دے حوالے کیتی ہے چھوٹا رو رو کے آدھا کھڑا ہے نیت مار کر دی آوے اممہ او سادے سامنے پہ کے گھر جی نیت مار کر دی آوے اممہ تے سادے سامنے پہ کے گھر دا اجرکم اللہ ایک کمینے وڈے بھیرا لاش دریا دے حوالے کیتی ہے جد اللہ آج ساڑھ کے واپس واللہ کوئی قیامت دا منظرہ چھوٹا بھیرا وڈے دا خون چہرے دے پیا ملے دا اے ظالم آدھے کے پیا کرے دائے جی ہاتھ نہ جوڑو اے ظالم آدھے کے پیا کرے دائے سیدہ دائی گواہ پیا بڑھنا اللہ دے دربار گواہی دے سا میں آنکھ سمجھ اللہ میرے بھیراد کیڑا جربا اے ظالم آدھے بھیراد گواہ کتوئے او دسا تیرا گواہ کوڑ برسیا پاپا سے رلو لہراد ویر آیا ہے او بکڑا نہ گھبرا او تیری گواہ میں بڑی ودیا او میں بگیا چھوڑی ودیا او ماں زندہ نہ جروی او ماں جنگلہ جروی او ماں رول گئی نے اجرکم اللہ